ہمارے YouTube چینل مقصود انجم گرداسوی کو لائک، شیئر اور سبسکرائب کریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام شعراء حضرات کو اجازت لیندے بے شک لکھ کے ویکھو محمد دے باجوں حق اللہ نہ اللہ دا سجدہ ہی نہیں۔ بے شک لکھ کے ویکھو محمد دے باجوں حق اللہ نہ اللہ دا سجدہ ہی نہیں۔ نواز میں اس محفل نو محفل نہیں آتا جتھے نعرہ علی دا بجدا ہی نہیں۔ نعرہ حیدری کہ جدا سدیا عرش بری اتے بس اس لا ریب دی ذات آئی۔ رہ ملتے یار نو یار دو میں ملاقات عجب ملاقات آئی۔ 90,000 کلام عربی نال ہوئی انج رحمت دی برسات آئی۔ سکھ لتی نہ نواز جے رب سائیں دی 18 سال دی باویں رات آئی۔ حسن بھائی کہ کوئی لتا نے تخت سلیمانی سنگا دشمنہ نال بنا کے، کوئی لتا نے تخت سلیمانی سنگا دشمنہ نال بنا کے، ٹھڈ پا نہیں گئی نے سینے وچ سکیریاں نو تڑپا کے، نیرے خود غرضی دے موتا ہے مر ضمیر، نیرے خود غرضی دے موتا ہے، خوش ودے ہو سانج مکا کے، کیڑا بنے ہو صدر امریکہ دے ساڑے نال نواز بجا کے۔ تے چنگے سجن تا اکھی دیاں پٹیاں ہوندے چنگے سجنا نال نہ لڑیے، بس لگے تا دل دی مندری وچ ہیرے وانگ تراش کے جڑیے، تے پوے فرق نہ سانج سوہانج دے وچ بھاویں بے شک سولی چڑیے، ہووے خوف نواز تے پھنڈکاں دا کدی وچ دریا نہ بڑیے، تے چنگا پار دے پاسے گھر کتی آئی پچھا ہٹن دے ہڑکے لائے نہیں۔ حسن بھائی چنگا پار دے پاسے گھر کتی آئی ڈھول دا پتے سننے ہیں، چنگا پار دے پاسے گھر کتی آئی پچھا ہٹن دے ہڑکے لائے نہیں۔ میریاں پتن تے کوکاں جگ سن دائے انجے من سکون وجائے نہیں، تے ادھو چنگا کوئی تخت تاج دے آئی میں تے سجن شریک ہسائے نہیں۔ خدا روز نواز جلیندہ ہے میرے ملک توان دیوانی، کہ اللہ نوکری دے پر سجن دے شہرچ پردیس تو چوک چھڑا جا، تینو واسطہ ہے اپنے پیاریاں دا میری کر پوری منشا جا، تے ہور کچھ نہیں منگدا تو رب کولوں ہکو وچھڑیا سجن ملا جا، میں جگت نواز نواز ہوا میری انجی چوک وسا جا، کہ جندی خاطر کل کائنات رسائی اوے سجن اج نفرت کر گئے، اسی پیار میں شغل بنا بیٹھے بن پر کیا حسن تے مر گئے، تے او آدھی ہیں زر دولتاں دے ساڑی غربت ویکھ کے ڈر گئے، کڑے شکوے نوازن بیلیاں تے ساڑے وقت جو کملے ہار گئے، کہ میرے نال وجائی آئی دل لالا ہے میری زندگی دے مختارا، تیرے نال غریب تے ساسنجے تیرے نال نواز دا بھارا، میں نوکر تیریاں نسلہ دا میرا ویکھے کچھ کردارا، تیرے باجو کملے نب سکتی بھلا میں کوئی آمنا پارا، تے جویں ہر مشکل دا حل ہوندا مسلم بھائی، جویں ہر مشکل دا حل ہوندا ہے، بس تھوڑا جہا صبر کریوے، کرے استقبال نہ کیوں منزل ذرا سوچ کے قدم چویوے، تے گھر آدھی عزت نواز میاں کرو جتھو تائیں اپڑیوے، بندہ موڑی انسان ہے موے تو کدی کتا ہی نہ جھڑکیوے۔ وسلام۔